پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہار دران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی خلیفہ اول صدیق اکبر دے دا مصطفیٰ خلیفہ اول صدیق اکبر دے دا مصطفیٰ دیار غار سرام لا تڑ پہر ڈگر صحابہ دی دیار غار سرام لا تڑ پہر ڈگر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی خلیفہ ای عدل فاروق عاظم مرزا قافلی خلیفہ ای عدل فاروق عاظم مرزا قافلی دویم نمبر فدا فحضرتی عمر صحابہ دی دویم نمبر فدا فحضرتی عمر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی ہغا کانی سخا کانی حیا دے جامعی قرآن ہغا کانی سخا کانی حیا دے جامعی قرآن دریم نمبر دا حضرتی عثمان خبر صحابہ دی دریم نمبر دا حضرتی عثمان خبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی چی سوک دے فاتحی خیبر ملقب دے اسد اللہ چی سوک دے فاتحی خیبر ملقب دے اسد اللہ علی المرتضی حیدر سرا لخکر صحابہ دی علی المرتضی حیدر سرا لخکر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پدرس جہان کی زوان مردان پٹول عالم کی بات توران پدرس جہان کی زوان مردان پٹول عالم کی بات توران دا انبیاء دا خاتم او دا افسر صحابہ دی دا انبیاء دا خاتم او دا لخکر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی پہر میدان دا قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی دا پیغمبر صحابہ دی دا پیغمبر پا اشارا
په میدان مالو سر شیندی نه په مالون باندې اړ او نه په سر صحابه دي نه په مالون باندې اړ او نه په سر صحابه دي بہادران او توریالی د پیغمبر صحابہ دی په هر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی غنی مولا د دی رضا صحابہ طول د دی رضا غنی مولا د دی رضا صحابہ طول درب رضا پٹول جہان کی سر بالا او بخت اور صحابہ دی پٹول جہان کی سر بالا او بخت اور صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی پہر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی ہستی د حضرت بلال اللہ اللہ د عشق کمال اللہ اللہ د عشق کمال بی پفرشی زمین روان پا اسمان بر صحابہ دی بی پفرشی زمین روان پا اسمان بر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی په هر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی سراج الحق سراجا کل صحابہ ستوری د اسمان سراج الحق سراجا کل صحابہ ستوری د اسمان دلوی دربار رسالتنا منور صحابہ دی دلوی دربار رسالتنا منور صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی په هر میدان د قربانی اول نمبر صحابہ دی بہادران او توریالی د پیغمبر صحابہ دی